ہوے بچے دے پیپر ہون کی ہون پیپر ہو سال بعد پیپر ہوندے نا بچے پڑھ دے نا تواڈے بے شک تے پورا سال جو اگر کتاب نہ کھولن پورا سال کی کرن جنا پیپر دسن تے پاس ہو سن نہیں پاس نہیں نہیں ہونا تے آکھنا نالائق بچے آئے پاس نہیں تے جس مڑ پاس ہونا ہوے او کتنی محنت کردا ہے زیادہ نہیں تے جس ٹاپ کرنا ہوے او کتنی محنت کردا ہے اس تو ڈھیر محنت کرتا ہے سنیا ہے ایک امتحان دنیا دا ہے ایک امتحان قبر دا ہے قبر ایک زارہ دے بابا آنا ہے تے تیر میاں جس ایس امتحان دی تیاری ہر سال کیتی ہوئی ہر 6 مہینے بعد کیتی ہوئی بلکہ ہر روز کیتی ہوئی آکھیا قبر دے وچ اسی امتحان دینا ہے اسی ایتھے آکھ لویے سب سے اولا والا ہمارا نبی سبحان اللہ آکھ لویے سب سے بالا والا ہمارا نبی ایتھے اسی اپنے امتحان دی دب کے تیاری کریے اس واسطے اذان تو پہلے سرکار دا نام سبحان اللہ ماشاءاللہ سرکار دا نام میلاد ساڈا کوئی مر جاوے تو سرکار دا نام بے شک کوئی پیدا ہو جاوے تو سرکار دا نام